میرے پاک پیغمبر سلام دی آمد تو پہلا عرب دے حالات کی نے لوگ جنہ تو ڈر دینے لوگ پتھران دی عبادت کر دینے لوگ مٹی دیاں مورتاں نو اپنا الہ بنا دینے لوگ رب دا در چھڑ کے غیر رب دی جا کے پرستش کر دینے اللہ دا در چھڑ کے غیران دے سامنے جبینے نیاز رکھ دینے اللہ ذوالجلال والاکرام نے پھر اپنے محبوب علیہ السلام نو اس واسطے فرمایا سونیو انہاں لوکاں نو ذرا یاد کرواؤ نا وذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم یاد کرو اللہ دیو نا نعمتانو جدو تسی سارے آپس دشمن تے بیری سو فالف بین قلوبکم اللہ نے تواڈے دلاں وچ محبت تے پیار پیدا فرمایا فاصبحتم بنعمتہ اخوانا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا اللہ فرماندے نے تسی جہنم دے کنارے پہنچ چکے سو جہنم دے گڑے دے کنارے پہنچ چکے سو اللہ فرماندے نے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا اللہ نے اپنے محبوب دے ذریعے تانوں بچا کے جہنم تو جنت دا حقدار بنا دیتا کذالک یبین اللہ لکم آیاتہ لعلکم تہتدون